حسین یا حسین یا حسین یا حسین گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا سفراں دے واسطے محمل تے سفراں دے واسطے محمل تے بچیاں دی مارو پے گا گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا گن کے تعداد مسافراں دی امری عباس لے کے نبی دی قبر تے آئیے آدھے غازی بچڑا میرے نال وعدہ کر اماں حکم کرو کیا کرنے دیو بی بی آدھے میرا یتنیا سال ورتے پیدا وچ گھر خاتون گزرا دے او پریوں مسند تے او نہیں بیٹھی وہ جتھاں قدم آئے زہرا دے بی بی آجے تیرے سامنے ماں فوج وال کھولنے جو حسان دی موت دے بعد او کروا دے باسنا چھوڑ ویسے وہ تے شبیر کو وچ سہارا دے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا بہو دیر تے چلی یاد چھولی وچ پا کے سورا تو بہو دیر تے چلی یاد جدواگ یتیما جھولی تو جدواگ یتیما جھولی تو اٹھ پئی سورارو پے گاوی گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گاوی گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گاوی جا پر تیار دے رے قربان مصائب دا باہر آئے جا پر تیار دے رے قربان مصائب دا باہر آئے کل ہاشمی تک بال کیتے کل ہاشمی تک بال کیتے لگے چمان ردارو پے گاری کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا گن کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گا بے وطنا دی فریق جی مظلوم حسین دا پہلانا بے وطنا دی فریق جی مظلوم حسین دا پہلانا جدا نام تو پہلے لکھیا جدا نام تو پہلے لکھیا انا للہ رو پے گاوی کے تعداد مسافراں دی انیا وطن تے ہارو پے گاوی کے تعداد مسافراں
ایڈا سونا کر کے عمران دے پترا دے نام عباس نے لکھیو اصغر دا نام لکھیا دے مولا فرشت مکملے حسین دے بھائی میں اور سپاہیاں دے نام لکھواؤں مولا کیڑے سپاہی سیادہ دے بسم اللہ الرحمن الرحیم سیدہ دے لکھ زینب بنت علی اسیر شام زندگی وچ پہلی واری حسین دے دیکھیا دے مولا زینب تے شام ہائے عباس لکھ دے اللہ جانے سونے لکھن والے میں شکست لفظاں وچ لکھیا ہے مضبوط ہتھاں والے نے کمبدے ہتھاں دے نال ایو نام لکھیا ہے لکھ کے قلم رکھ دتے شبیر پوچھے عباس تھک گئی ہے آدھے نہیں مولا میں تو مک گیا آوارے داری ویر ہوں لکھ رکیا بنت علی اسیر شام غازی عادت تیری مہربانی تیری بھیڑ دے نال میری بھیڑ تے نال ہوتی زہرا جاندیاں کلیاں کہے تے نہ ہوسوں غازی ہوں میرے دھیاں دے نام لکھا غازی نے لکھے کبرا بنت حسین اسیر شام غازی کو یقین کہ کبرا دے بعد ہنے اکبر دے حصے دی بھین دا نام لکھی ہوئے سواد لکھے گئے ضلاؤں دا ارادہ کی تو شبیر آدھے سواد کٹ جا سین لکھ اودا نام لکھ جا جی شام دے کلیے کوٹھیاں چرل کے مرنے غازی بور میں آواز آقا تھوڑی دیر گزریے میں حویلی وچوں آیا توڑے جو دی مارے اکھا دی تیک تے ٹر دی ودیے کو جڑیاں کو آدیے بی بیو کو دعا کراوے شالا اکبر دی شادی تھیے ازادارو جدا پک تھی گئی اس بابا مینو نال کی دھی نہیں ویندا چادر بچھائیے سادیے بابا ذرا چادر پہ بے تساں ٹر ونجنا ہے میں مر ونجنا ہے بابا میں مر ونجا چار سجن میری قبر سے ناون پہلا میرا حصے دا ویر اکبر میری قبر پہ نہ آئے دوسرا میرا چاچا عباس میری قبر پہ نہ آئے جو میرا فرشت نام نہیں لکھیا تیجا میری پالن والی ماں میری قبر سے نہ آئے ترے سجنا دے نام چاہ کے ٹر پئی ہے سیادہ دے ترے سجنا دے نام دسے نہیں چوتھے دا کیوں نہیں دسے دیے آواز بابا مسافریں راہ وچ روندا ویسے آواز نہیں سگرا دساچا آواز بابا جے ناراض نہ تھیے تو بھی میری قبر تے نہ آوے آواز بچڑی دیا کوئی ولی تا ولی تیرے غریب کیوں نہیں بلنا رو کے آج میں سمجھ گیا وہ پردیسی بابا میرا گلا تک نہیں اندازہ ہو جڑا ماں میری وہ بند کر گئی ہے وہ کداں کھلسی دروازہ
دیدیا دے میں کوئی اکبر تو پچھڑ دے تسا ٹھہر ونجو ایک لحظہ تسا ٹر ونجنے میں مر ونجنے وہ میرا پرسی کون جنازہ جنا راسیا تو بے وطنا دا گوہر خاص لٹردا دے جنا راسیا تو بے وطنا دا گوہر خاص لٹردا دے ان راسیا تے ہولے ہولے ان راسیا تے ہولے ہولے تر پئی زہرا روتے غازی تعداد مسافرن حیا وطن تیارو پیغالی جن کے تعداد مسافرن حیا وطن تیارو پیغالی سفران دے واسطے محمل تے سفران دے واسطے محمل تے بچیان دی مارو پیغالی جن کے تعداد مسافرن حیا وطن تیارو پیغالی جن کے تعداد مسافرن